ایام شروع ہو رہے ہیں، ذوالحج دے ایام جدو شروع ہو جانے نے، چند چڑھ جانا ہے نا، ادو بال بھی نہیں کٹانے تے ناخن بھی نہیں کٹنے، جتھے کوئی چیز ہے نا اتھے ہی رہن دینی ہے، داڑیاں بھی نہیں بنانیاں، داڑیاں سن دے نا بھائی، کوئی چیز چھیڑ چھاڑ نہیں کرنی۔ تو لہذا یہ چند چڑھن تو بعد اما جی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام نو ذوالحج تک بھی لگاتار روزے رکھ دے، نہیں تے نو ذوالحج دا روزہ آپ نے نہیں چھڈیا۔ یوم عرفہ جنہوں کیا جاتا ہے، اللہ ایک سال قبل تے ایک سال آنے والے دے گناہ جڑے نے وہ معاف کر دیں دے، گل دی سمجھ آ رہی، ایک سال آنے والے دے تے ایک سال جان والے دے گناواں تے اللہ معافیاں دے قلم پھیر دیں دے۔ جیڑا بندہ جیڑا انسان یوم عرفہ دا روزہ رکھتا ہے، تے ایت کا میرا ذہن کہندا پیا کہ یوم عرفہ ساڈے پاکستان دے اندر جمعے والے دن نو ذوالحج آ رہی ہے، یعنی اگلے جمعے تو اگلا جمعہ ہفتے دی عید بنتی ہے بھائی، ٹھیک ہفتے دی عید بن رہی ہے، ادھر لے آؤ۔ اچھا ہفتے دی عید نو ذوالحج جمعے والے دن بنتی ہے پئی، تو انشاءاللہ روزہ بولو تو صحیح رکھنا ہے، انشاءاللہ کی رکھنا ہے، ہاں انشاءاللہ اللہ توفیق دے تو رکھنا چاہیے، کون انشاءاللہ ان گرمی چ رکھائے نے تو ہوں بھی رکھ لیں، ہوں تو دن بھی چھوٹے ہو گئے۔ تو بہرحال ان ایام کے اندر ذکر و اذکار نفل و نوافل وہ کثرت نہ پڑھنے چاہیے نے، یعنی اللہ اللہ زیادہ کرنی چاہیے، گناواں دے کولو بچنا چاہیے، ان ایام چ جڑا گناہ کیتا ہے وہ ڈبل عذاب ہونا ہے۔ ول فجر ولا یال ان اشر، اللہ نے ان دسا راتاں دی قسم کھادی ہے، ول فجر ولا یال ان اشر دسا راتاں دی قسم، اور یہ ذوالحج یکم تو لگ کے دس تک، یہ دس دن جڑے نے نا یہ بڑے عظیم دن نے، ان دی قدر و قیمت بڑی ہے، بہت زیادہ انہ دی قدر و قیمت ہے، انہ دی عظمت بڑی ہے، شان بڑی ہے، مقام بڑا ہے۔ تو اس واسطے میں اپنے بھائیاں دوستاں ماواں بہناں اگے یہ اپیل کراں گا کہ یہ جڑے ایام نے انہوں معمولی ایام نہ سمجھیے، جنہاں ساتھیاں نے قربانی کرنی ہے وہ بھی حیامت نہ کروان، جنہاں نہیں کرنی وہ بھی نہ کروان، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ہے جدو تسی حیامت جڑے بندے نے قربانی کرنی ہے نا، وہ حیامت نہیں نہ کروائے گا تے وہ قربانی والے دن کراندا ہے عید پڑھ کے، اللہ انہوں بھی قربانی دا ثواب عطا کر دے دے، تے باقی قربانی جڑی وہ ویکھ کے لینی ہے، وہ کن کٹیا نہ ہوئے، اک تو پہنگا نہ ہوئے، لتوں لنگڑا نہ ہوئے، بیمار نہ ہوئے، کمزور نہ ہوئے، اور کی نا لئی دے دوندا ہوئے، کھیرا نہ ہوئے۔ بعض ساتھی آندے نے جی میں وہ چھترا گھر پا لیا ہے تو وہ سال ہو گیا ہے، تو لہذا ہے جی کھیرا قربانی لگ جاتا، نہیں لگتا، یہ وہ شرط جی جدو دوندا نہ ملے، پھر تسی سال کا چھترا جڑا گھر پا لیا ہے وہ قربانی کر سکتے ہو، تو جی دوندا وائی نیبر موجود ہے، دوندا مل رہا الحمدللہ، تو پھر کھیرے کا پھا لین کی لوڑ ہی کوئی نہیں۔ دوسرا بعد لوگ آتے ہیں کٹے دی قربانی جی، مجھ دی قربانی، کوئی نہیں ہے، استدلال کرتے ہیں جی یہ گاں دی قسم ہے، گاں دی قسم بھی کوئی نہیں، گاں دے پانی چ بہ جاتی ہے، گاں پانی چ وڑتی نہیں تو مجھ پانی چ بیٹھی رہتی ہے کہ نہیں، بولو تو صحیح۔ اس واسطے یہ قسم کوئی نہیں، اٹھ جانور نے قربانی دے، بکری بکرا، چھتری چھترا، اوٹ اوٹنی، بیل گائے، اٹھ جانور سورہ انعام چ موجود نے، تے جدو اٹھ جانور موجود نے پھر نواں کٹا کھولن دی لوڑ کوئی نہیں۔ اے 27 اگست بروز اتوار بعد نماز عشاء یہ پروگرام ہو رہا ہے جامع مسجد مزمل اہل حدیث گجر محلہ پنڈی راجپوتاں کوٹ لکھپت راہل، اتے انشاءاللہ میں جا رہا ہوں، مولانا میں اتے انشاءاللہ درس قرآن ہوئے گا اتوار والے دن، ہاں کل 9ویں دا رزلٹ ہے بھائی، میرے بیٹے حسیب دا بھی ہے، عتیق دا بھی ہے، اس طرح ہور بھی
سارے بچیاں نے کئی بچے بیٹھے نے آدھے جی دعا کرو اللہ انہاں سارے بچیاں نو کامیاب کرے جنہاں بچیاں نے امتحان دیتا ہے نا نائن دا اللہ انہاں بچیاں نو کامیاب کرے امتحان دے وچوں جنہاں بچیاں نے امتحان دیتا ہے اللہ انہاں نو بھی کامیاب کرے جنہیں دوست احباب آئے نے